اس کائنات دے اندر لکھاں تے کروڑاں لوگ رہندے نیں، مختلف نسلاں دے لوگ، مختلف زبان بولن والے لوگ، مختلف خوراک کھانے والے لوگ، مختلف شکلاں دے لوگ، مختلف عقلاں دے لوگ، مختلف مذہباں دے لوگ ایتھے رہندے نیں۔ کوئی بتاں دا پجاری ہے، کوئی درخت، سورج اور چن نوں پوجن والا ہے، کوئی اگ دی پرستش کرنے والا ہے، اور کوئی وحدہ لا شریک جل و علا دی بارگاہ عالیہ دے اندر اپنے سر نوں رکھنے والا ہے۔ میرے مسلمان بھائی، اس دنیا دے اندر ہر بندے نوں اختلاف ہے، بندے نوں بندے نال اختلاف ہے، مذہب دے اندر مذہب دے نال اختلاف ہے۔ اگر کوئی کسے نسل دا ہے تے اوہنوں دوسری نسل دے نال اختلاف ہے، اگر کسے کوئی مذہب دا فرقے دا ہے، اوہنوں دوسرے فرقے دے نال اختلاف ہے۔ کچھ لوگ اس دنیا دے اندر ایسے نیں جیہڑے صحابہ دے اندر اختلاف کردے نیں۔ کوئی کہندے نیں کہ صحابہ عادل سن، کوئی کہندے سن صحابہ عادل نہیں سن۔ کچھ لوگ مذہب اسلام دے اندر اختلاف کرنے والے نیں کہ اسلام سچا مذہب ہے، کوئی کہندے نیں سچا مذہب نہیں ہے۔ اس دنیا دے اندر کچھ لوگ نبیاں دے اندر اختلاف کرنے والے نیں، کچھ لوگ کریم آقا علیہ الصلوٰۃ والسلام دی بارگاہ عالیہ دے اندر اختلاف کردے نیں۔ کوئی کہندے نیں کہ نبی آخر الزمان نبی نیں، اور کوئی کہندے نیں کہ نبی آخر الزمان نبی نہیں نیں۔ میرے مسلمان بھائی، اس دنیا دے اندر عیسائی اور یہودی بھی رہندے نیں۔ یہودی کہندے نیں کہ حضرت عزیر علیہ السلام اور حضرت موسیٰ علیہ السلام اللہ دے آخری پیغمبر نیں، انہاں توں بعد کوئی پیغمبر نہیں۔ عیسائی کہندے نیں کہ حضرت عیسیٰ علیہ السلام آخری پیغمبر نیں۔ مسلمان کہندے نیں کہ نبی کریم علیہ الصلوٰۃ والسلام آخری پیغمبر نیں۔ حضور علیہ السلام دی ذات دے اندر کئی قسم دے لوگاں نوں اختلاف نیں۔ پر اس دنیا دے اندر ایک ایسا نکتہ ہے، ایک ایسی چیز ہے جیہدے اتے کسے نوں کوئی اختلاف نہیں۔ اگر کوئی یہودی ہے، اگر کوئی عیسائی ہے، اگر کوئی مجوسی ہے، اگر کوئی کسے بھی مذہب دے نال، فرقے دے نال تعلق رکھنے والا ہے، اوہدا اکے ہی گل دے اتے، اک نقطۂ نظر دے اتے، اک پوائنٹ اتے اختلاف نہیں۔ اوہ کی ہے؟ اوہنوں کہندے نیں موت۔ اگر کوئی عیسائی یہودی ہے، اوہ وی کہندا موت آ کے رہنی ہے۔ اگر کوئی مجوسی ہے، کہندا موت آ کے رہنی ہے۔ اگر کوئی ہندو ہے، مسلمان ہے، اگر کوئی جناب کسے بھی مذہب دے نال، کسے بھی ملک دے نال تعلق رکھنے والا ہے، اس نے اکو ہی گل دے اتے اتفاق کیتا ہویا ہے کہ موت آ کے رہنی ہے، اور موت اک اٹل حقیقت ہے۔ موت آئی ہے، سب کول آئی ہے، سب کول آنی ہے۔ قیامت تک جتنے بھی لوگ نیں، ساریاں کول موت نے آ کے رہنا ہے۔ موت تے حضرت ابراہیم علیہ السلام دے کول بھی آئی، جو کہ اللہ دے خلیل سن، اور موت نمرود کول بھی آئی، جو کہ شیطاناں دا بادشاہ سی۔ موت موسیٰ علیہ الصلوٰۃ والسلام دے کول بھی آئی، جو کہ اللہ دے کلیم اللہ سن، اور موت فرعون کول بھی آئی، جو وقت دا بادشاہ بھی سی۔ موت سب نوں آ کے رہنی ہے۔ اس دے اتے کوئی کسے دا اختلاف نہیں ہے۔ میں کتاباں دے اندر حضرت ابراہیم علیہ السلام اور عزرائیل ملک الموت دا بھی مکالمہ پڑھیا۔ آپ دے کول بھی موت آئی۔ آؤ ذرا اک واری توجہ نال، اک واری محبت نال کہو سبحان اللہ۔ میں اللہ دا قرآن پڑھن لگے، محبت نال کہو سبحان اللہ۔ اللہ رب العالمین نے ارشاد فرمایا، اللہ نے ارشاد فرمایا، قل إن الموت الذي تفرون منه فإنه ملاقيكم ثم تردون إلى عالم الغيب والشهادة فينبئكم بما كنتم تعملون۔ اک وار سارے کہہ دو سبحان اللہ۔ آؤ مسلمان بھائیو، توجہ کرنا، موت ہر اک کول آ کے رہنی ہے۔ حضرت سیدنا ابراہیم خلیل اللہ علیہ السلام آپ تشریف فرما نیں، ملک الموت تشریف لے کے آئے۔ آپ نے فرمایا، ملک الموت کیویں آیا ایں؟ آکھن لگیا، جی میں رب دا پیغام لے کے آیا، تہاڈی روح نوں قبض کرن واسطے آیا۔ آپ نے فرمایا، توں جاننا ایں میں کون ہاں؟ آکھن لگیا، جی تسی اللہ دے خلیل ہو۔ خلیل گہرے دوست نوں آہندے نیں، اور دوست اوہ ہوندا اے، سجن اوہ ہوندا اے، بیلی اوہ ہوندا جیہڑا یاراں دی جان بچاندا اے۔ توں مینوں رب دا خلیل وی کہنا ایں، نالے کہنا رب رب تہاڈی جان وی منگدا اے۔ آپ جا کے اللہ دی بارگاہ عالیہ دے اندر عرض کرو کہ اے تہاڈا خلیل، تہاڈا نبی کہندا پیا کہ یار تے یاراں دی جان بچاندا اے، تسی میری جان لین لگے او۔ جس ویلے ملک الموت اللہ دی بارگاہ عالیہ دے اندر حاضر ہوئے، جا کے عرض کردے نیں، یا رب العالمین، تیرا نبی تے کہندا پیا اے یار تے یاراں دی جان بچاندا اے، لیکن تسی تے مینوں لین لگے او، میری جان وی کڈھن لگے او۔ اللہ نے فرمایا، یار یاراں دی جان تے بچاندا اے، مگر کوئی یار اگر کسے یار نوں اپنے کول بلاوے، اوہ آون تے انکار وی نہیں کردا اے، اوہ آون تے انکار وی نہیں کردا اے۔ آؤ مسلمان بھائیو، فیر ملک الموت نے جس ویلے حضرت ابراہیم علیہ الصلوٰۃ والسلام نوں پیغام دتا، آپ نے خوشی خوشی اللہ دی بارگاہ عالیہ دے اندر جان دے چھڈی اے۔ میرے مسلمان بھائیو، اللہ دے نبیاں نوں وی جان دینی پے گئی اے۔ آؤ ذرا مسلمان بھائیو، توجہ کرنا، جان تے جانی اے، جان تے جانی اے، لیکن ایہو جیہی جان اسی بنا کے جائیے، ایہو جیہے بن کے جائیے کہ اپنے رب نوں وی دنیا تے راضی کر لئیے، اپنے رسول نوں وی دنیا دے اُتے راضی کر لئیے۔ حضرت میاں عارف کھڑی فرماندے نیں، بڑے بڑے شاہ زور بہادر او دنیا اندر آئے، جد نغارا موت دا وجیا، او قبراں وچ دفنائے۔ تے نہ کر سجناں میری، میری نہ تیری نہ میری، او جس دا مال اوسے لے جانا، او تینوں ایویں حرص بتھیری، او جس دا مال اوسے لے جانا، او تینوں ایویں حرص بتھیری۔ اللہ دے اک ولی نیں، کجھ لوگ کہندے نیں کہ نبی نیں، حضرت جناب لقمان علیہ السلام، جنہاں دا تذکرہ اللہ تعالیٰ نے قرآن دے اندر فرمایا اے، آپ نے اپنی اولاداں نوں کجھ وصیتاں کیتیاں نیں، ایسیاں پیاریاں وصیتاں نیں حضرت لقمان علیہ السلام، جو کہ وقت دے بادشاہ وی نیں، وقت دے جناب محترم سلطنت والے وی نیں، ایسیاں وصیتاں کیتیاں نیں، اور اوہ اتنیاں پیاریاں وصیتاں سن، اللہ رب العالمین نے انہاں وصیتاں نوں قرآن بنا کے سوہنے پاک محمد دے سینے اُتے نازل فرما چھڈیا اے۔ اللہ پاک نے فرمایا، وَإِذْ قَالَ لُقْمَانُ لِابْنِهِ وَهُوَ يَعِظُهُ يَا بُنَيَّ لَا تُشْرِكْ بِاللَّهِ إِنَّ الشِّرْكَ لَظُلْمٌ عَظِيمٌ۔ کجھ لوگ کہندے نیں حضرت لقمان اللہ دے نبی سن، کجھ لوگ کہندے نیں ولی سن، پر اسی اس بحث دے اندر نہیں پینا چاہندے۔ جدوں حضرت لقمان علیہ السلام دا وقت اخیر آیا، موت دا وقت قریب آیا، ملک الموت آ گئے نیں روح قبض کرن واسطے۔ جس ویلے حکیم لقمان دے کول پہنچے نیں، انہاں نے جناب انہاں دا گھر آ کے ویکھیا، گھر دے اندر نہ کوئی چارپائی اے، نہ کوئی بستر اے، نہ جناب انہاں دے کول کوئی کھان پین دیاں چیزاں نیں، نہ آلائش واسطے، عیاشی کرن واسطے کوئی مال و اسباب اے۔ حضرت ملک الموت کہن لگے، اے وقت دے بادشاہ حکیم لقمان، میں چھوٹے توں چھوٹے بادشاہ دے کول وی گیا واں، وڈے توں وڈے بادشاہ دے کول وی گیا، انہاں نے اپنیاں آسائشاں واسطے بڑا کجھ تیار کیتا اے، بڑے بڑے محل تیار کیتے نیں اپنیاں آسائشاں دے واسطے، انہاں نے بڑیاں بڑیاں چیزاں، بڑے بڑے لباس تیار کیتے نیں، پر تہاڈے کول نہ کوئی منجی اے، نہ کوئی بسترا اے، نہ تہاڈے کول لباس اے، پھٹا پرانا لباس پہنیا ہویا اے۔ جدوں اینی گل کیتی، حضرت لقمان حکیم کہن لگے، جیہدے مگر تیرے ورگے وڈے وڈے شہباز لگے ہوون، انہاں نوں جناب سامان بناون دی ضرورت کوئی نہیں۔ جیہدے مگر تیرے ورگے طاقتور فرشتے ہون، انہاں نوں سامان بناون دی ضرورت کوئی نہیں۔ مینوں تے ہر وقت ایہو فکر رہندی سی، توں کس وقت میرے کول آ جاویں، تیرے آون دا ویلے دا پتہ وی کوئی نہیں۔ توں بچپن دے اندر آ جاویں، جوانی دے دے اندر آ جاویں، توں بڑھاپے دے اندر آ جاویں، صبح آ جاویں یا شام آ جاویں، تیرے آون دا پتہ کوئی نہیں، او تیرے آون دا تے پتہ کوئی نہیں۔ ہن میں تیرا انتظار کراں یا محل بناواں یا اپنے رب العالمین نوں دنیا دے اندر رہ کے منا لواں؟ ہن میں تیرا انتظار کراں یا میں مکان بناواں یا رب رحمان مناواں؟ اللہ اکبر۔ مسلمان بھائیو، موت نے سب کول آنا اے، لیکن بندیا، ایسی زندگی بسر کر کے جا کہ دنیا دے اندر رہ کے توں اپنے رب رحمان نوں وی راضی کر لے، سوہنے مدینے والے مصطفیٰ نوں وی راضی کر لے، مصطفیٰ نوں وی راضی کر لے۔ آؤ ذرا توجہ کرنا میرے مسلمان بھائیو، دنیا دے اندر دو قسم دے لوگ نیں۔ دنیا دے اندر دو قسم دے لوگ وی نیں، نیک وی نیں، بدکار وی نیں، چنگے وی نیں تے گندے وی نیں۔ کجھ اوہ نیں جنہاں نے اپنی ساری زندگی اپنے ماں تے باپ دی خدمت کیتی اے۔ کجھ اوہ لوگ نیں جنہاں نے ماں تے پیو نوں دھکے دتے نیں۔ کجھ اوہ لوگ نیں جنہاں نے ماں تے باپ اتے احسان کیتے۔ کجھ اوہ لوگ نیں جنہاں نے اپنے گھراں دے اندر ماں تے پیو نوں کڈھ چھڈیا۔ کجھ اوہ لوگ نیں جیہڑے نیکی کرنے والے نیں، کجھ اوہ لوگ نیں جیہڑے بدی کرنے والے نیں، کجھ اوہ لوگ نیں جیہڑے بڑے نیک تے صالح لوگ نیں، کجھ گنہگار لوگ نیں۔ جس طرح دنیا دے اندر رہ کے گنہگار دی تے سیاہکار دی تے نیک بندے دی زندگی اک طرح دی نہیں ہو سکدی، اسے طرح قبر وی انہاں دی اکو جیسی نہیں ہو سکدی، موت وی اک جیسی نہیں ہو سکدی۔